مطلب کہندے کہاندے لوکاں نے لکھیا۔ اوتھے دے ٹربیون دے وچ باقاعدہ اک آرٹیکل ایہدا آیا۔ میں حیران ہو گیا کہ ایہہ کی گل ہوئی۔ تے اک تے ایہہ گل تھوڑی جیہی کلیرٹی منگدی اے۔ میں اودوں وی آکھیا سی کہ مینوں افضل ساحر نیں رہن دیو۔ شیو بہت وڈا شاعر اے، بہت کمال دا شاعر اے۔ کوئی جس ویلے جیہڑیاں میں نظماں لکھیاں سن، اس ویلے میں شیو پڑھیا ای نہیں سی۔ جیہڑیاں نظماں دے حوالے نال گل ہوئی سی، اس ویلے تک ایدھر شیو چھپیا نہیں سی۔ شیو دا پہلی کتاب ایتھے شیریں دے پھل دے ناں توں مقصود ثاقب ولوں چھاپی سی۔ تے اس ویلے تک اوہ نظماں چھپ چکیاں سن ایتھے۔ میں پڑھیا سی شارب نوں۔ میں پڑھیا سی علی کشمیر نوں، غلام حسین ساجد نوں، اور سب توں ودھ اپنے پنڈ دے چھیڑو یاراں نوں میں جیہڑا سنیا سی بکریاں چاردیاں، اور اس توں ودھ جنہاں نے مینوں جاگ لائی اے میرے سخن نوں تے نظم نوں، اوہ شاہ حسین دا کلام سی، شاہ حسین۔ تو ایہناں دا سارا ای اثر سی۔ مینوں بعد چ پتہ لگا کہ شیو شاعر اے، اور شیو نوں جس لے پڑھیا تے میں پوری ذمہ داری نال کہنا اے کہ پنجابی کلاسک توں بعد، صوفیاں توں بعد، فقیراں توں بعد، یا قصے کار شاعر جیہڑے ہوئے نیں، اور بڑی لمبی لڑی اے، ایہہ تھوڑے شاعر نہیں پنجاب چ۔ ناتھ جوگیاں توں شروع کرنے آں، گورکھ ناتھ توں، بابا فرید توں ہوندے آئے آں اسی، آنے 35 توں ودھ شاعر جیہڑے کہندے کہاندے، جیہڑے چھپ چکے نیں، اوہ ساڈے کول موجود نیں ساڈی 1000 سال دی شعری تواریخ دے وچ۔ تے ایڈا وڈا کلاسک، ایڈا وڈا شعری بھنڈار دنیا دی کسے زبان دے وچ وی نہیں اے۔ بھاویں ساڈی زبان نوں کوئی مندا اے، کوئی نہیں مندا، پر پنجابی کلاسک ضرور اے۔ اور اس طرح دی لکھتی ہسٹری دے سوائے دھرم دے گرنتھاں توں لکھتی شاعر جیہڑے، جنہاں دی کتاباں چھپیاں یا جنہاں دا جیہڑا چھاپے چڑھ گئے، بعد دے وچ سانبھے گئے، جیویں بابا فرید اور ناتھ جوگیاں دا کلام سانبھیا جانا، اسماعیلی پیراں دا کلام سانبھیا جانا۔ رضا نے گلاں کیتیاں نیں، میں اوہ نہیں کردا۔ ایہہ میں گل بات وچ میرا ناں لکھیا نیں۔ ایہناں قصہ کار شاعراں توں بعد، کلاسکس توں بعد، نویں سرت والا، حالانکہ پورن سنگھ وی شاعر نیں بڑا، 19ویں صدی دے وچ اوہناں نے کمال the modern نظم لکھی، شیو توں پہلے لکھی۔ شیو توں پہلے ای جمے امرتا پریتم، شیو توں پہلے ای جمے پروفیسر موہن سنگھ، یا اوہناں دے کنٹیمپریری اسیں میشا دا ناں لے لئیے، اسد میشا دا۔ اک بہت وڈا شاعر جیہڑا اس پاسے کسے نوں پتہ ای نہیں اے، اوہ ڈاکٹر ہربھجن سنگھ اے، جنہاں نے متھے والا دیوا، رکھ تے رشی، اس طرح دیاں کتاباں نیں جنہاں دا۔ اسیں سمجھدے کہ اس ویلے دے جیہڑے وڈے شاعراں چوں اک ناں اوہ وی وجدا سی، لیکن ظاہر اے جو مقام، مراتبہ، رتبہ شیو کمار نے کمایا اے، اوہ پوری فوک لور دی، پوری رومانس دی اور نویں جیہڑی اس ویلے دی سرت سار سی اور جیہڑی سوشیو پولیٹیکل کلچرل وزڈم نوں چنگی پڑھت سی۔ برکت رام دے شاگرد سن۔ تے سانوں مان اے کہ اوہ اس دھرتی دا اک، سمجھ لو کہ اسیں جان کیٹس کہندے آں یا کس طرح، اوہناں دا اینا گرنتھ یا اینا نہیں اے۔ انڈیا the history دے سب توں چھوٹی عمر دا جیہڑا اوہناں دا سب توں وڈا ادب دا ایوارڈ اے انڈین سٹیٹ دا، اوہناں نے اوہ ناٹک لونا لکھ کے ناٹک لونا نوں جس طرح دا ریوائیو کیتا اے شیو کمار بٹالوی نے، تے اوہنے ساری، جیویں بھٹہ صاحب نے گل کیتی، اوہنے متھالوجیز نوں، ساڈی اس قصہ کاری دی جیہڑی بنت اے، جیہدے وچ کوئی 7-8 سالاں دے بچے دا کوئی 35 سالاں دی کڑی نال، کڑی نہیں، ماں نال پریم ہو جاندا اے۔ پورن چند دا قصہ اے، اسیں بھگت سنگھ، پورن بھگت دا قصہ اے۔ ایہہ راجہ سلوان دا، جیہڑا سیالکوٹ دا راجہ سی، اس دے ویلے دی کہانی اے۔ اس نے اس نوں ریشنلائز کیتا اور اوہنے دسیا کہ جناب، ایہہ انج نہیں اے، ایہہ پریم دی کتھا اے۔ تسیں اوہ ماں دا عمراں دا وی فرق پا کے کوئی 8-7 سالاں دے بچے دے نال پریم پا دینا اور ایڈا وڈا، اینا سب توں زیادہ میں خود کوئی کم سے کم 30 کو واری تے پورن بھگت دا قصہ سٹیج دے اتے راستاریاں میلیاں دے وچ خود ویکھیا، پنجاب دے میلیاں چ۔ اس قصے دی ایڈی وڈی روایت اے۔ شیو کمار نے اوہ ساری روایت نوں توڑ کے، اوس عورت دا ہانی بنا کے، اوس نوں پریم دا، اور میں ایہہ سمجھنا کہ عورت اور مرد دے پورے جیون دی، آپسی تضاد دی، اوہناں دی پوری ہستی دی، اوہناں دی زندگی دے وچ عملداری دی، اوہناں دی ذہن اور فکر اور شعور دی اپج دی اور پریم دی جیہڑی اپج ہے، اوس سارے دا جنا سوہنا بیان لونا وچ ہویا ہے۔ میں ایہہ سمجھنا کہ شیو دا سارا کلام اک پاسے رکھو، لونا نوں اک پاسے رکھو۔ اوہ ایڈا وڈا، واہ، واہ، ایڈا وڈا ڈرامہ ہے۔ اور فیر اوہ ڈرامے دی روایت وی ایڈی وڈی سی کہ جنے پہلے ڈرامے لکھے جاندے سن، اوہ سارے دے سارے پوئٹک پلے ہوندے سن۔ سارے کریکٹر جیہڑے نیں اوہ گل کردے ہوندے سن شاعری وچ۔ کردار وی، ماں وی، دھی وی، ہیرو وی، ہیروئن وی، اوہ سارے شاعری وچ، مطلب قصے دی روایت سی۔ اور اس طرح دے بہت سارے قصیاں دی روایت موجود ہے۔ اوہدے بارے بہت سارے قصے میاں محمد بخش ہوراں نے وی لکھے۔ میاں محمد بخش کہہ لو کہ صوفیاں توں آخری شاعر سن۔ میاں صاحب دی اک دو کتاباں اسیں سمجھ لیندے آں، میاں صاحب دیاں کوئی 25، 30 کتاباں نیں۔ سوہنی مہیوال سیف الملوک توں وی پہلے لکھی ہوئی ہے۔ ایہہ کسے نوں پتا ای نہیں میاں محمد بخش نے سوہنی مہیوال دا قصہ لکھیا ہے یا شاہ منصور دا قصہ لکھیا، بڑے لکھے نیں، ہیر دیاں چٹھیاں نیں، اوہ لمبی گل ہے۔ چلو، میں جس لئی آیا سی اج اچیچا کہ شیو بارے اک تے میں مبارک دینا زاہد جرپال جی اور نصیر احمد اور اوہناں دی ساری سنگت نوں، اوہناں دے متراں نوں، میری سانجھ وی ایہناں دے نال ہے کہ ایہناں نے شیو دے ناں دا اج اکٹھ کیتا ہے، میلہ لایا ہے۔ اک پہلا اک طرح ایہہ کہہ لو کہ اس ویونت نوں ٹوریا ہے، گل نوں ٹوریا ہے۔ آؤن والے ویلے جیہدے وچ ڈویلپمنٹ ہو سکدی ہے، شیو دی وی روح نے اج دے شاعر سنے ہون گے بہت سارے۔ آہو۔ اوہدے وچ وی اس طرح دا اک فورم ایہہ بن جاوے کہ مجلس شیو کمار بٹالوی تے اگر کوئی سالانہ مشاعرہ ہو رہیا ہے تے اوہدے وچ کوئی گنکار، کوئی وڈی اپج والا شاعر ہی اوہدے وچ آوے، 10، 15 شاعر ہون اور باقی سارے شاعراں نوں بلا کے سنوایا جاوے کہ شیو کمار دی حضوری چ ایہہ کلام سنو۔ Very good. اسیں میں چاہواں گے کہ ایہہ کم ہووے۔ ہن آخری جیہڑا حصہ جیہڑا 6 منٹ دا رہ گیا، اوہ چھ صفحے نیں جیہڑے میں تہاڈے سامنے پڑھنے۔ تے ایہہ تسیں سمجھ لو کہ اپنے جنے وی تہاڈے رولے رولے نیں، ایدھر اودھر چغلاں کرنیاں نیں، اک دوجے نال گلاں کرنیاں نیں، اوہ مکا لو۔ بھئی واہ واہ۔ تے ایہہ بلونت گارگی دا سکیچ ہے، خاکہ جیہا ہوندا ہے نا۔ بلونت گارگی بہت وڈے ناٹککار سن، لیکھک سن، امریکیوں پڑھے سن اوس ویلے چ، اور شیو دے بڑے گوڑھے یار سن۔ پیرلل تھیٹر دے وچ جیہڑا ایس ویلے لیکھکاں دے وچ، ڈائریکٹرز دے وچ وڈا ناں جیہڑا ہے، اوہ بلونت گارگی دا۔ اور بلونت گارگی نے اور شیو نے رل کے بہت سارا کم اکٹھیاں کیتا ہے۔ واہ واہ۔ اور گارگی دے ڈرامیاں دے گیت اور نظماں جیہڑیاں نیں، اوہ شیو نے اوہدے گھر بہہ کے لکھیاں نیں بہت۔ تے آخری دناں دے وچ وی شیو دے نال جو معاملہ سی اور جس ویلے اوہ آیا اور کیویں اوہ اس دنیا توں جاندے نیں، شیو بارے بڑے لوکاں نے لکھیا، PhDs ہوئیاں نیں کئی، MPhil چھوٹی چیز ہے، PhDs نیں بڑی دنیا بھر دے وچ ہوئیاں، انگریزی چ ہویا۔ جنا مان، میں کہندا کہ صوفیاں توں بعد یا بابا نانک وی وچ نیں، دوسرے بلھے شاہ وی، وارث شاہ وی، ایہناں توں بعد جے کسے شاعر نے پورے پنجاب دیاں روحاں نوں ٹنگیا تے اندرونے نوں پھڑیا ہے اور اوہناں دے اندر دھڑکیا ہے، پریم بن کے، عشق بن کے، اوہ شیو کمار۔ تے ہن ایہہ سکیچ ہے چھوٹا جیہا، شیو کمار بٹالوی، شیو اوہدا ناں، شیو بٹالوی۔ بلونت گارگی دا ہے، ایہہ سن لینا۔ میں تہانوں اس لئی وی سنا رہیا کہ تہاڈا ساڈا پنجابی کتاب پڑھن دا کوئی ایڈا شوق نہیں ہے۔ بہت گھٹ لوک نیں جنہاں نوں کتاب دی کوئی چیٹک ہے جو پڑھدے نیں۔ تے میں رائے محمد خان ناصر جی ہوراں دی اجازت پہلے وی لئی ہے، نصیر صاحب دے نال وی گل ہوئی۔ میں کہیا یار، ایہہ چیز جیہڑی ہے نا، شیو دے نال جے پریم دا جے کوئی اظہار ہے نا، اوہ اس سکیچ توں، اس خاکے توں ودھ کوئی نہیں ہو سکدا۔ سو ایہہ چھ صفحے سن لو تے اس توں بعد اگوں صاحب صدارت کولوں اسیں شاعری سناں گے۔ شیو نال میرا ٹھیکا سی۔ واہ۔ شیو بٹالوی نال میرا ٹھیکا سی۔ جدوں میں چندی گڑھ توں دلی اپنی کار وچ جاندا، اوس نوں اپنے نال چلن لئی آکھدا۔ رستے وچ بیئر دیاں دو بوتلاں، بھنیا ہویا مرغا تے 30 روپئیے نقد۔ واہ، واہ۔ شیو سٹیٹ بینک آف انڈیا توں چھٹی لئے بغیر میرے نال دلی جاندا۔ شیو نوں نہ شراب پیون والیاں دا گھاٹا سی، نہ مرغا کھواؤن والیاں دا۔ دراصل اوہدے بارے ایہہ گل غلط گھمی ہوئی سی کہ لوک اوہنوں شراب پیاؤندے سن۔ اوس کول جیب وچ جے 1000 روپئیے ہوندے تاں اوہ دناں وچ ہی دوستاں نوں شراب پیاؤن تے کھواؤن تے خرچ کر دیندا۔ اوہ شاہی بندہ سی تے شاہی فقیر۔ اوس وچ اپنے آپ نوں اجاڑن دی بہت شکتی سی۔ اوس نے مینوں آکھیا، "ایہہ سالیاں تیویاں ہمیشہ روندیاں رہندیاں نیں کہ فلاں مرد نے میری عصمت لٹ لئی۔ تسیں اپنے حسن نوں بینک دے لاکر وچ رکھ دیو۔ تسیں اپنے حسن نوں بینک دے لاکر وچ رکھ دیو۔ میں بینک وچ کم کردا ہاں، بڑے لاکر نیں اوتھے، نوٹاں دے دبے، سونے دے گہنے، ہیرے۔ پر کوئی اجیہا لاکر نہیں جتھے تیویں اپنے حسن یا جوانی نوں رکھ کے کنجی جیب چ پا لوے۔ ایہہ ساڑے حسن نے تے تباہ ہی ہونا اے۔ تے تباہی کس گل دی؟ پیار نال حسن چمکدا اے، جوانی مچدی اے۔ آہ عصمت دا پکھنڈ تاں گوجھیاں تیویاں نے رچیا اے۔" شیو نال انسانی جسم نوں کوئی چیز میلا نہیں کر سکدی۔ کیا لائن ہے۔ واہ، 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 یار، واہ، واہ۔ انسانی جسم نوں کوئی چیز میلا نہیں کر سکدی۔ واہ، واہ، واہ۔ ایہہ تاں ہمیشہ نکھڑیا تے سجرا رہندا ہے۔ واہ، واہ، واہ۔ آ ذرا بھا جی بہہ جاؤ۔ واہ، واہ۔ میں کار وچ لوکاں نوں ڈھون دے حق وچ نہیں۔ واہ، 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 واہ۔ سفر بڑی مہم تے علم دین والی چیز ہے۔ میرے لئی جے کوئی یار نال ہووے تاں 100 میل دا سفر منٹاں وچ کٹ جاندا ہے۔ جے کوئی ہور نال ہووے تاں 2 میل دا سفر وی 2000 میل دا لگدا ہے۔ واہ، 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 واہ۔ اک دن سویرے سویرے شیو میرے گھر آیا تے آکھن لگا، "اج شام نوں کپورتھلے مشاعرہ ہے، توں میرے نال چل۔" میں ولدا دتا، "میں نہیں جا سکدا، کسے ہور نوں لے جا۔" شیو بولیا، "ٹیکسی لے کے آواں گا کلا، کسے ہور کنجر نوں نال نہیں دسنا، کسے کنجر نوں نہیں دسنا۔ چنڈی گڑھ بھریا مفت خوریاں دا، ایویں نال ٹر پین گے۔ میں ٹیکسی وچ سوٹ لد کے لجا سکدا، پر کسے بوگس رائٹر نوں نہیں۔" واہ۔ میں ٹیکسی وچ سوٹ لد کے لجا سکدا، پر کسے بوگس رائٹر نوں نہیں۔ تینوں چلنا پئے گا۔ میں تینوں تن بیئر دیاں بوتلاں تے بھنیا ہویا مرغا کھواواں گا رستے وچ تے 30 روپے۔ میں آکھیا، میرا ریٹ 50 روپے ہے۔ میں آکھیا، میرا ریٹ 50 روپے ہے۔ اوہ من گیا۔ شیو نوں مشاعرے وچ 500 روپے ملنے سن۔ ایہہ ہن سکسٹیز دیاں گلاں نیں، اوس ویلے 1973 دے وچ تے شیو فوت ہو گیا۔ 36 چ جمیا سی، 36، 37 چ چلا گیا دنیا۔ تے شیو نوں مشاعرے تے 500 روپے ملنے سن، پر پربندھکاں نے ایہہ گل لکو کے رکھی سی کہ شیو اس بارے ہور کسے نال گل نہ کرے، نہیں تاں کئی شاعر رس جان گے۔ 500 وچوں شیو نے 250 روپیہ ٹیکسی نوں دینا سی تے باقی خرچ ورچ لئی۔ شام دے 5 وجے اوہ ٹیکسی لے کے آ گیا، مینوں نال بٹھایا تے ٹیکسی دوڑ پئی۔ رستے وچ سانوں 8 وج چکے سن۔ مشاعرے دا سماں 7:30 دا سی۔ میں ویلے سر پجن لئی چنتا وند ساں۔ شیو نے ٹیکسی والے نوں آکھیا، "سردار جی، ذرا ایس کالونی ول گڈی نوں موڑ لو، میں اک دوست نوں ملنا ہے۔" میں آکھیا، "پہلاں ہی بہت دیر ہو چکی ہے۔" کہندا، "فکر نہ کرو، 2 کو منٹ ہی ملنا ہے اک کڑی نوں، اوہ میری دوست ہے۔" ٹیکسی کالونی دیاں سڑکاں گھمدی پھری، شیو نوں گھر بھل گیا سی۔ نہ نمبر یاد سی، ہائے، ہائے، ہائے۔ نہ گلی۔ تن چار تھاں ٹیکسی روک کے پچھیا، پر پتہ نہ چلیا۔ ٹیکسی گھم کے اک موڑ مڑی تاں نم دا اک درخت دسیا تے شیو نے آکھیا، "بس، بس، ٹھہرو، ایہہ ہی ہے، ایہہ ہی ہے۔" ٹیکسی توں اتر کے اس نے گھنٹی وجائی۔ ہائے، ہائے، ہائے۔ اک نوجوان عورت نے بوہا کھولیا۔ لمے کالے وال، سوہنے نقش۔ ہائے۔ شیو بولیا، "تھوڑی دیر لئی آیا، کتھے آ تیرا میاں؟" "ڈیوٹی تے گئے ہوئے ہن، کل نوں مڑن گے۔" "چنگا فیر چاہ پلا میرے دوست نوں، جاندی ایں ایہناں نوں؟" اس نے میرا تعارف کرایا۔ اوہ چاہ تیار کرن لگی۔ شیو بوٹاں سنے دیوان اتے لیٹ گیا۔ میں ارد گرد نظر سٹی۔ کندھ اتے اک بندوق تے کارتوساں دی پیٹی لٹک رہی سی۔ شاید کسے فوجی دا گھر سی، جنگلات یا جنگلات دے محکمے دے کسے افسر دا۔ شیو سی خلیل الرحمان قمر۔ اک پاسے اچے لشکدے بوٹ۔ واہ، واہ، واہ۔ واہ۔ اچے لشکدے بوٹ۔ موبائل توں پڑھ کے تینوں لکھنا۔ اوہ چاہ تے بسکٹ لے آئی۔ شیو بولیا، "میں چاہ نہیں پینی، ایہہ تاں بلونت واسطے ہے۔" ہائے۔ اوہ ویہڑے وچ کھیڈدے اپنے بال نوں لے آئی۔ شیو نے اس دی گلھ اتے کجھ تاڑیاں کیتیاں۔ فیر بولیا، "میں مشاعرے اتے چھیتی پہنچنا ہے تے توں وی نال چل۔" واہ، واہ۔ اوہ بولی، "میں کیویں جا سکدی ہاں؟ اوہناں نے کل سویرے آؤنا ہے۔" اوہ لاپرواہی نال بولیا، "اوئے آکھ دیویں شیو نال گئی ساں، تینوں اس کجھ نہیں آکھیا ہونا۔ نہیں، شاعر نال چلی اے، کسے وپاری نال نہیں۔" واہ، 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 واہ۔ چل، چل، چھیتی کر۔ نہیں، شاعر نال چلی اے، کسے وپاری نال نہیں۔ پانی دا، چل چھیتی کر۔ ایہہ آکھ کے شیو اٹھیا تے اس دے موڈھے تے ہتھ رکھ کے بولیا، "شیو، بس میرا ناں لے دے، ایویں نہ ڈر، چل چھیتی کر۔" میں سوچیا، ایہہ کی بکواس کری جاندا ہے؟ جے کتے اس دے خاوند نوں پتہ لگ جاوے تاں ایسے بندوق نال دوواں نوں اڑا دیوے۔ تے میں وی وچے بھنیا جاواں۔ کہندا نہیں۔ پر میں ویکھیا کہ اوہ عورت بچے نوں گوانڈھن کول سنبھال آئی تے شیو نال ٹر پئی۔ مینوں ایہہ چتر ہن تیک نہیں بھلدا کہ اوہ کھلے والاں والی گت کردی ہوئی شیو نال بیٹھی سی تے کار کپورتھلے ول دوڑدی جا رہی سی۔ اوتھے پہنچے تاں رات دے 9:30 وج چکے سن۔ مشاعرہ چل رہیا سی۔ ایہہ مشاعرہ گرو نانک دیو دے 500 سالہ جنم سمبندھی مشاعرہ سی۔ پرنسپل او پی شرما نے دھوم دھام نال ایہہ مشاعرہ رچایا سی۔ سٹیج دے پچھاڑی شراب دی چھبیل لگی ہوئی سی۔ واہ، واہ، واہ۔ شیو نوں تے مینوں ویکھن سار دو تن کرندیاں اگے ودھے، سواگتی جپھیاں پائیاں، وسکی دے گلاس پیش کیتے۔ شیو نے پنج ست گھٹاں وچ گلاس ختم کیتا۔ اسیں اندر سٹیج اتے گئے تاں شیو نوں ویکھ کے سارے ہال وچ خوشی دی لہر دوڑ گئی تے تاڑیاں نال فضا گونج اٹھی۔ وچوں دو چار منڈیاں تے کڑیاں دیاں جوشیلیاں آوازاں وی آئیاں۔ سٹیج اتے 25-30 شاعر سجے بیٹھے سن۔ واہ واہ۔ ایہناں وچ پروفیسر موہن سنگھ، ایس ایس مشرا، سادھو سنگھ ہمدرد تے گلگن وی سن۔ گلگن بڑا وڈا شاعر۔ پنج چھ کویاں نے ساڈے سامنے نظماں پڑھیاں تاں اوہناں دا مضمون کجھ اس طرح سی: بابا نانک ہن توں نہ آویں، ایتھے رشوتاں، جھگڑے، ونڈیاں، رگڑے، توں نہ آویں۔ یا اس مضمون اتے بابا توں آ کے ویکھ دیس وچ بھرشٹاچار ہے، غریباں اتے ظلم ہوندا ہے، لوک ننگے بھکھے پھردے نیں، توں آ کے ویکھ۔ موہن سنگھ نے اپنے مہاکاوی ننکائن وچوں نظم پڑھی، جس وچ اوہ تلونڈی دی شام بیان کردا ہے۔ سارے قافیے شام، نام، عام، دھام وغیرہ نال بھرے پئے سن۔ مشاعرے وچ تھکاوٹ سی، خیالاں دا بڑھاپا سی۔ واہ، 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 واہ۔ جی اٹھیا تاں سارے ہال وچ لوری دوڑ گئی۔ اس نے نظم پڑھی سفر۔ اکھاں بند کر کے، بانہہ ہلار کے اوہ مائیکروفون سامنے گنگنایا۔ نشیلے دھیمے سر لرزے تے لوکاں دے دلاں دیاں طرباں نوں کسے نے مضراب نال چھیڑیا۔ یکدم اس دی آواز ٹیپ دے سراں اتے گونجی۔ اوہ نانک نوں ونگار رہیا سی۔ اک شاعر دوجے شاعر نال مخاطب سی۔ اوہ نانک نوں آکھ رہیا سی، ویکھ تیری قوم نے کنا سفر کیتا اے تیرے توں اگے۔ ایہہ اج پہنچی اے نام توں تلوار دی۔ واہ، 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 واہ۔ نام توں تلوار دی شبد گونجے تاں جواناں دے سینے وچ سموچی قوم دے اجیک وچلیاں سدھراں جاگ اٹھیاں۔ سارے ہال وچ شیو گونج رہیا سی۔ اس دا قد بہت اچا لگ رہیا سی تے اس دی آواز وچ پیغمبری والا جلال سی۔ لوکاں نوں ہلولن دی شکتی، اوہناں نوں رواون تے جگاون تے اگے ودھن دی پریرنا۔ ہال وچ سناٹا سی۔ کسے کسے ویلے ہلکی جیہی آہ نکلدی تے فیر ٹونے ہاری چپ۔ نظم ختم ہوئی تے کڑیاں نے ہاکاں ماریاں، کی پچھدے ہو حال فقیراں دا۔ ارے واہ، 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 واہ۔ فقیراں دا۔ واہ، واہ، واہ۔ شیو مسکرایا تے نواں موڈ طاری کرن لئی فیر گنگنایا۔ نظم گاون لگا جو اس نے سینکڑے وار گائی سی تے ہر وار لوکاں دے دل سلھے سن۔ جد اس نے اچی ہیک لا کے آکھیا، تقدیر تاں اپنی سوکن سی، تدبیراں ساتھوں نہ ہوئیاں۔ تدبیراں ساتھوں نہ ہوئیاں۔ نہ جھنگ چھٹیا، نہ کن پاٹے، جھنڈ لنگھ گیا انج ہیراں۔ واہ، واہ۔ ہال وچ بیٹھے، جیویں تسیں، ہال وچ بیٹھے سارے لوک تڑپ اٹھے۔ کالج دیاں کڑیاں دے سینے وچ ہوک اٹھی۔ اوہ ہیراں دا ہی روپ سن۔ جواناں دے سینے وچ سپاں نے ڈنگ مارے، کیونکہ اوہ سارے اجیہے رانجھے سن جو کن نہیں سن پڑوا سکدے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ اک درد بھریا ماحول چھا گیا۔ شیو تن نظماں پڑھ کے مائیکروفون توں ہٹیا تاں ہور کوئی شاعر کھڑا نہ ہو سکیا۔ سماں ٹٹ گیا تے میلہ اجڑ گیا۔ واہ۔ شیو باہر نکلیا تے اس نے اک کرندے نوں آکھیا، کتیو، وسکی سر پاؤن لگے آں، پیاؤنی سی؟ واہ۔ گلاس لیاؤ۔ اک آدمی نے وسکی دا گلاس بھر کے شیو نوں پھڑایا تے دوجا مینوں۔ اوتھے اک منشی بیٹھا سی جو شاعراں نوں روپئیے دے کے رسیداں لے رہیا سی۔ واہ، واہ، واہ۔ اس نے شیو نوں اک لفافہ پھڑایا تے رسیدی ٹکٹ اتے اس دے دستخط لئے۔ شیو نے نوٹ گنے بغیر لفافہ جیب چ پا لیا۔ واہ، واہ۔ اسیں تنے باہر نکلے تاں او پی شرما نے آکھیا، ڈنر اس دے گھر ہی ہے، سارے اوتھے چلے۔ شیو نے حامی بھری، اسیں اکٹھے ترے۔ تھوڑے چر پچھوں میں ویکھیا، شیو ہنیرے وچ کتے گم ہو گیا۔ سویرے گھوک ستا پیا ساں جدوں شیو نے مینوں آن جگایا۔ اٹھ، اٹھ، ہن چلیے واپس چندی گڑھ۔ اس نوں وی راہ وچ چھڈنا ہے۔ اسیں ٹیکسی وچ بیٹھے ہاں، تیار ہو کے چھیتی آ جا، چھیتی کر۔ میں تیار ہو کے باہر آیا تے شیو تے اوہ عورت میرا انتظار کر رہے سی۔ ٹیکسی واپس دوڑن لگی۔ اوسے کالونی وچ نم دے درخت تے، بابا جی، کیہڑی گل ہو گئی ضروری؟ بہت اچھے۔ ٹیکسی واپس دوڑن لگی، اوسے کالونی وچ نم دے درخت کول رکی۔ شیو تے اس دی دوست باہر نکلے۔ گھر دے سامنے جیپ کھڑی سی۔ بلے۔ ارے واہ۔ اوہ بولی، اوہ آ گئے نیں۔ شیو نے آکھیا، چل اندر چلیے۔ بلونت، توں وی آ جا۔ میں اندر جان توں انکار کر دتا۔ واہ، واہ۔ میں اندر جان توں انکار کر دتا۔ مینوں کندھ تے ٹنگی بندوق نظر آ رہی سی، کارتوساں دی پیٹی، تے لشکدے ہوئے اچے بوٹ۔ ہنے کوئی کارا ہون والا سی تے شیو نے مینوں کھنج کے آکھیا، "اوئے آ یار، 2 منٹ لگن گے۔" میں دو چتی وچ ساں، اس پاگل نے اٹھاؤن۔ شیو دی دوست اگے تے اسیں دوویں پچھے۔ پتہ نہیں کی ہووے گا ہن۔ شیو نے اندر وڑدیاں سار مسکرا کے آکھیا، "لے بئی سانبھ اپنی بیوی، میں لے گیا ساں مشاعرے نوں۔" اوہ سوہنا جوان سی، بولیا، "آؤ بیٹھو، چاہ پی کے جائو۔" شیو نے آکھیا، "سانوں جلدی ہے، اسیں چلدے ہاں۔" اس نے جھومدے ہوئے اس نوں جپھی پائی تے اسیں چندی گڑھ لئی روانہ ہوئے۔ میں شیو دی بے باک کشش اتے حیران سی تے عورت دی دلیری اتے۔ شیو اک سنکلپ سی، سرجنا دے ست دا وکھاون ہار، اک اجیہی شکتی جو شریرک ہوندے ہوئے وی گیان بخش سی۔ تے کہندے ہوندے ایتھے مکا دینا۔ نہیں، ہاں، کیونکہ اگے وی کافی ہے، ایہہ باقی تسیں خود پڑھ لینا۔ میں دیکھ